شام دا زندان رات روان والے امام سجاد رات پوجن والی بھین سکینہ دا جنازہ کڑیاں لے ہتھاں تے رسیاں لی بھین دا جنازہ علی دیاں دھیاں دا ماتم امام سجاد ہے قدم چیندن ہر بی بی وین کر کے آدھیے واہ محمدہ کوئی بی بی آدھیے واہ علیہ کوئی بی بی آدھیے ہائے سجاد ہائے شام میرے امام سجاد شام دیئے گلی دا موڑ ولن کڑیاں لے ہتھاں تے کڑیاں لی بھین دا جنازہ امام سجاد علیہ السلام دا خون ودیا شام دے لوگ امام علیہ پاسے دے کے ہس دین ہس ہس کے آدن کون ہے ہتھاں تے کیڑی شے چاہی ودائیں امام سجاد رات رو کے آدن میں کو لوگو سجاد دل میں ہوئی ہوئی بین چاہی ویندہ یہ گٹھڑی نہیں جنازہ ہے تہاں دے نال لائی ویندہ میرے امام سجاد شام دے صدر بازار چاہیں لوگ سامنے آگیا دن کون ہی کہندہ جنازہ ہتھا دئی جنازے دا نام ہے سید ساجدین دا خون ودھی ہے امام رات رو کیا دن مسافر ہاں مدینے دا میں تھے اتنی غریبی کفن دی جا سکینہ کو وہاں چولا پوائی ویندہ غریب آلہ قبرستان امام سجاد علیہ السلام بھین نو قبر چلائے قبر چودو سونے سونے ہاتھ باہر آئین ہولے ہولے آواز ہے سجاد بھین دا جنازہ میں کدے میں اکبر آ گیا اکبر دا نام آیا میرے امام دا خون ودھی ہے اکبر دا وینا ہے سجاد بھین دے کفن قرونے نہیں اکبر بھین دیاں قیداں قرونے نہیں اکبر وطن یاد ہے سیدہ دے نہیں اکبر اکبر دا وعدہ دے کیڑی گل قرونے بھین دا میت اکبر دی اتاں تے رکھے سید ساجدینہ دن کوئی قیدی جے مرونگے لہائے ویدن انہاں رسیاں تے کڑیاں نال بھیڑ پڑی سمائی ویدہ بھین دی قبر بنائی امام سجاد بھین دی قبر دی سران دیوں بے کے خون پر ہوندین سیدہ دے باکر لال 1545 میل اچ مدد نہیں منگی سیدہ دے میری مدد کر میرے نال پھپھی دی قبر دا نشان مٹوا امام محمد باکر آدن کیوں بابا سید رو کی آدھے خدا بندہ گواہ رہا ویر یہ دردی شمر کولوں متائی کو آمارے نشانی دا مٹائی ویندہ میں کو لوگو سجادہ دینا میں موئی ہوئی بھین چاہی وینا سید ساجدین محمد باقر العلوم میری سین سکینہ دی قبر تے بہ گئے پیو پترہ ارادہ کیتے جو رل کے میری سین دی قبر دا نشان مٹاویں جڑے ویلے نشان مٹاویں دا ارادہ کیتا ہے میری سین دی قبر حل گئی ہے سیدہ دے سکینہ قبر چ بے آرام کیوں ہے بی بی آدھی ہے سجاد 1500 میل رلیاں کچھ نہیں منگیا سیدہ دے سکینہ مانگ میں دیواں اس لئے میری سینہ دی شان
کہ کچھ مانگ میں دیواں میری سین سکینہ دی قبر ہلیے رو کے پیا دیے پورے راہ کچھ نہیں منگیا ایک بھیڑ تے منت لا شالا تیرا باکر جیوے ایو جی گل میری سین نے کیتی ہے جے پیو پوتر میری سین سکینہ دی قبر تے جھن پائن جن دی ہوئی جا تے رو کیا دیا شالا باکر جیوی کجائی تا تو واس پہنچے سیدہ دے مانگ کیا منگنی ہے قبر چو میری سین دی چیخ نکلی ہے پھر آدھے مخاطب ہو کے میری سین